الله فاتبعوني يحببكم الله. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. جس ویلے کوئی بندہ فوت تھی گئے نا، ایک شاعر اپنے شاعرانہ انداز دے نال اپنا تخیل بیان کیتے کہ وہ مرن والا زندہ لوگوں کو ایک پیغام دے دے. وہ کیڑا پیغام دے دے؟ الوداع کر گھنو دوستو فانی دنیا تو ویدا پیا. الوداع کر گھنو دوستو فانی دنیا تو ویدا پیا. گھر سنبھالو میرے وارثو اے امانت میں دے دا پیا. گھر سنبھالو میرے وارثو اے امانت میں دے دا پیا. تسا جانے تے جان جاگیرا کتی وینا میں دو گز دیالیرا. تسا جانے تے جان جاگیرا گدھی وینا میں دو گز دیالیرا. ایہو دل وچ سوچے دا پیا فانی دنیا تو ویدا پیا. الوداع کر گھنو دوستو فانی دنیا تو ویدا پیا. پڑھو کلمہ تے تھی وہ روانہ ادھا جاڑے حسین دا نانا. پڑھو کلمہ تے تھی وہ روانہ ادھا جاڑے حسین دا نانا. لاجا مدنی کولے دا پیا لاجا مدنی کولے دا پیا فانی دنیا تو ویدا پیا. دنیا والے تو ساوی ہے آنا میں دیوانے کفن بھی ہے پانا. دنیا والے تو ساوی ہے آنا میں دیوانے کفن بھی ہے پانا. ایہو پیغام دینا پیا فانی دنیا تو ویدا پیا. ایہو پیغام دینا پیا فانی دنیا